اوہ موٹا موٹا حساب اے۔ ایہہ بچے نہا رہے نیں، بارش ہوئی اے ساڈے۔ ہرم کتھے گئی اے؟ تے بچے، بارش بہت زیادہ ہوئی اے، بارش بڑی زور دی۔ گرمی بہت زیادہ ہیگی اور بس ایہہ کہ بارش 2 دن ہو گئے چنگا ہون ڈئی تے گرمی بہت زیادہ پین ڈئی تے بارش ہوئی تے یار سکون ہویا تھوڑا جیہا، نہیں تے بہت زیادہ گرمی۔ تے بچے نہان ڈئے نیں، آ بچیاں نوں میں کہیا میں نہاؤ، ایہہ پت پُت نکلی اے تہاڈے، پت یار مر جائے گی بارش دے پانی نال۔ ہاں، بچے پنڈ دے وی نکلدے۔ ہن بارش تھوڑی ہلکی ہوئی اے، میں نکلیا باہر۔ میں وی رکشہ لے کے آیا ہاں، سواریاں لے کے، تے سواریاں تاں چھڈیاں اڈے تے بارش آ گئی، میں فیر رکیا سی۔ فیر میں نکلیا گھر نوں، گھر مہمان آ گئے، فیر میں گھر آنا پیا سی بارش والے وچ، بھج گئے سارے کپڑے۔ پیا سی نا گھر دے سامنے ساڈے۔ ہاں جی سر جی، نہا لیا؟ نہا کے آئے ہو؟ کیا بات اے، چلو چنگا ہو گیا۔ سو گرمی 2 دن ہو گئے، بارش منگدے پئے لوک۔ ایہہ ساڈے شاہ نے جناب نہا رہے نیں، انجوائے کر رہے نیں بارش وچ۔ ہاں جی۔ ہاں، ایہہ ہلم فاطمہ وی آئی اے۔ اوئے ہلم فاطمہ نہا لئی۔ اوئے، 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 اوئے۔ ایہہ ڈگی نہ کتے، اوہ ویکھ کتے۔ ہاں، رکشہ گلا ہو گیا۔ آہ گلا ہی ہونا اے رکشے نے۔ اچھا۔ آہ کاں نے مار مار نیانے، اوہ کاں میں چک کے لیاندا ہن اوتھے جا کے۔ ہاں جی۔ چلو، میں ابھی نوں گناہ ہوئے گا، ایہنوں گناہ ہوئے گا، اللہ میاں ایہنوں گناہ دے گا نا۔ آہو۔ تے ہلکی ہوئی ہوندی اے بارش، کل تیز ہوندی اے، ہن فیر تیز ہوئی اے موسم۔ کی کہنی اے؟ ہرم کہندی بابا، آہ چھڈ دے اوہنوں، چھڈ دے۔ اوہ وچارے نوں بچے ایتھے باہر ماردے پئے سی تے پانی چ بھجیا رہیا، وچارا ڈبیا رہیا تے اوہ میں لے کے آیا، میں رکھاں بارش وچ، بارش وچ لگا رہیا بھجن۔ ایہہ چکیا ہوندا گلی چ۔ اور ملا نوں ماریا اوہنے، کتھے بچنا سی ہن؟ اور ایہہ ڈینگا ای، اوہدے پر ای ڈینگے کردے نیں مار مار کے۔ اوہ اوہناں نوں بالٹی وچ لگ پئے نیں۔ تے مریض اے اک، تے اوہنوں میں رکشے تے لے کے آنا ہوندا ڈاکٹر صاحب دے کلینک تے۔ تے کلینک تے لے کے آیا تے میں باہر ایتھے بیٹھا ہویا چھاں چ، درینک دی چھاں ہیگی اے۔ تے ایتھے اندر وی حبس، اج کل کمرے کمرے حبس بڑی لگدی اے۔ باہر ہوا چلدی پئی اے درینک تھلے۔ تے اوہ بیٹھا ہویا ہاں تے ایہہ مینگڑی روڈ۔ میں چلو شیئر کردے آں۔ میں جناب اج چھٹی اے جناب، اج اتوار آ نا تے چھٹی نیں تے سارے سکول نیں سامنے، سکولاں دی، ایہہ سکولاں دیاں بلڈنگاں نیں۔ ایہہ تے بہت مشہور سکول نیں مینگڑی دے۔ تے سب سکولاں دی جگہ اے۔ سارا سسٹم اج بند کیتا ہویا، سکول اج بند کیتے ہوئے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا بہن بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، اللہ پاک جتھے جتھے وسدے پئے آباد رکھے، دل دیاں جائز مراداں پوریاں کرے۔ کیا بارش پئی اے، کل بارش پین ڈئی سی پچھلے ٹائم، تے رات سکون دی رہی اے، رات وی ٹھنڈا ای رہیا موسم تقریباً، گرمی اینی نہیں رہی۔ اج وی گرمی اے، حبس اے۔ حبس والی گرمی آ، قدرتی ہوا چل رہی اے، سکون ہوندا۔ پکھے دی ہوا نال کوئی فائدہ نہیں۔ اور میں سواری لے کے چھڈ کے نا گھر آ گیا ہاں۔ گھر آ کے تے ہن بس ایہہ صلاح مشورہ بندا پیا کہ کی کریے، کی کرنا اے۔ تے عاصمہ لے کے آئی دی لسی، کسے دے گھروں لسی لیاندی دی، لسی دی بوتل، تے کہندی اک بیسن دی کڑھی بنانے آں۔ کافی دیر ہو گئی اے، واہوا دن ہو گیا نہیں بنائی اسی۔ تے میں چلو جی اوہی بنانے آں۔ میرے سگوں جیہڑا نا اوہ فیورٹ ہیگی اے، میری پسند دی ڈش اے پکوڑا کڑھی، جیہنوں اسی بیسن دی کڑھی وی کہنے آں، پکوڑا کڑھی وی کہنے آں۔ اور پکوڑے پتہ نہیں بنانے آ یا نہیں بنانے نال۔ کہندے وی اگر پکوڑے بن گئے ٹھیک اے، نہیں پکوڑے بن گئے تے پالک تے اوہ آلو جیہڑے نا اوہ وی وچ سٹ کے نا تے اوہ پکوڑا ٹائپ ای ہو جاندا اے۔ اوہ اس نال ذائقہ آندا، اوہی حساب دا ہوندا اے۔ گھیو دی صرف بچت ہو جاندی اے ساڈی، اور اوہ بنان دی بچت ہو جاندی اے۔ گھیو بھائی بڑا مہنگا اج کل۔ عاصمہ؟ ہاں جی۔ اوہی کم کرنا فیر آلوآں والا ای؟ ہاں جی، میں کہندی پئی آں کہ آلو تے پالک لیا دیندی، پالک بھاویں تھوڑی ساری وی ہوئے گی نا، ہاں۔ تے اوہ اے کہ کڑھی چ پا لاں گے، بہت زیادہ کڑھی مزے دی بنے گی۔ پکوڑے نہیں وی پین گے تے چلو، کڑھی تے بن جائے گی نا مزیدار۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، تے اج کڑھی پکاواں گے اسی، تے نال چاول بناؤ گے کہ روٹی؟ روٹی میں کہندی آں کھا لاں گے۔ چلو جس طرح مرضی کر لے، بعد چ چاولاں کر لے۔ باقی توں کہن ڈئی نالے گلا اپنا کھولنا، گلا کی کھولنا، کھولی اج کی بننا کی نہیں بننا اج۔ ہاں جی، میں اپنا گلا واقعی اک بنا کے رکھے دا سی۔ میں گلا بنا کے رکھے دا سی ڈبے دا، اوہ چھوٹا جیہا ڈبہ لے کے نا، ٹافیاں والا۔ ہاں۔ تے اوہدا گلا بنایا سی، اوہ میں ہن کھولنی آ۔ کھولاں وچوں کی سپ نکلدا ہن۔ دسنی آ۔ ہاں۔ بھین بھراواں کی دسنا کہ کی سپ ڈکیا دا وچ۔ میں سپ ڈکے دا، اوہ ہن کھولاں گی تے سپ تے بس میں بھائی اوہ کہندے وی کہ چلو ولاگ وچ دسنے آں اپنا گلا، ہاں کی اے، گلا اپنا لیاواں چک کے۔ ہاں جی، لے کے آنی آں ہن میں۔ مامی، لے کے آنی آں تے کھولنے آں۔ میں وی تیرے نال داہنی آں، ہالا وی تیرے نال داہندی آ وی۔ ایہہ چک کے لیاندی آ نال۔ تیرے نا۔ ہاں۔ موٹی دا تیرے نا۔ اچھا، ایہہ کوئی چیزاں چھیرے نا۔ واہ جی واہ، ایہہ گلا ساڈا کچھ ہے۔ ہاں جی، ایہہ اج میرا گلا۔ گولی ٹافی والا گلا بنایا سی ایہناں نے، ایہی، کیونکہ گلاں ہوندیاں نیں سیکرٹ، تے ایہہ اوہناں دسیا نہیں، اج دسنے آں کہ چلو اپنے بھین بھائیاں نال شیئر کرنے آں۔ باقی آہ میرا چھوٹا جیہا گلا اے، ڈبہ ٹافیاں دا لے کے میں گلا بنا لیا۔ ایس طرح میں حالانکہ مصطفیٰ نوں وی نہیں سی دسیا ہویا کہ میرا گلا ہے۔ ایہہ میں اج کھولنا سی تے اج دسیا کہ ایہہ میرا گلا اے۔ بس اک دو واری مینوں پتہ لگ ای گیا سی، ہن تھوڑا تھوڑا مینوں پتہ لگ گیا سی، نہیں۔ چلو چنگا اے، تہاڈے کولوں لک کے ای کم ہوندا اے۔ ایس طرح تسی دیکھ جاندے سی تے فیر نہیں ہوندا وی۔ تے واقعی میں بچیاں نوں وی دیندی سی تے میں کچھ اپنے وی فائدے واسطے پیسے کڈھ لیندی ہوندی کہ چل مینوں وی چاہیدے ہوندے آ، تسی ودھ دے کے جاؤ۔ ہاں، آ مینوں کہنا جی، ایہہ اینے دی آندی اے، اینے دی سبزی آندی اے، جے ٹماٹر نہیں نا میرے، اوہ ٹماٹر نہیں میرے، تے اوہ پیسے وی ایہنے کول رکھ لینے اپنے۔ تے انج ای ہانڈی بنا سٹنی۔ تے مینوں کہنا میں مسالہ ٹماٹر وی لینے نیں۔ میں کہندی آں، لے آؤ، مسالہ ٹماٹر آپ ای لے آؤ، ایتھوں نہیں ملے۔ تے بچیاں دے پیسے ملے نے، میں بچیاں نوں دے دتے نے خرچن واسطے، خرچائے سی اج۔ تے گلا وی کھولنے آں، وی ویکھنے آں جی، ایہدے وچوں کی نکلدا ساڈا حقی۔ اونج پتہ تے مینوں ہے وی کی نکلنا آ۔ تے ایہہ وی دیکھنے آں تے کچھ میری باجی، اک بھین باجی ثمینہ سی، تے اوہناں وی کچھ، تے اوہ پیسے کچھ بچے سی، تے باجی کہندے کہ نہیں، چلو، علیحدہ دتا سی اوہناں، علیحدہ کیتا سی اوہ۔ اچھا، تے چلو ایہہ وی جدوں وی کمرہ صاف کراؤ گے، مستری لاؤ گے، تے اوہ وی وچ پا لیو۔ ہاں جی۔ تے اوہ وی ویکھنے آں اسی۔ باجی ثمینہ نے پیسے اوہ دتے ہے، اوہناں کہیا کہ جنا کم ہوئے گا نا، اونا کرا جو، اپنا ویکھنے آں کنا بجٹ ہوندا اے، جو ساڈا بجٹ کنا بندا، تے اوہ وچ پیسے پا کے، باجی ثمینہ والے پیسے پا کے ویکھنے آں، جنا کو انشاءاللہ کم ہووے گا نا کراواں گے۔ ساڈی کوشش اے، سانوں دی کوشش اے کہ ساڈا مکان صاف ہو جائے۔ اینی دیر ہو گئی اے، کالیاں کندھاں ویکھدے آں، چوہے ویکھدے آں، گھیساں ویکھدے آں، چوہے گھیساں مردے رہندے آں۔ اوہ کھڈاں کر چھڈیاں باہر، دیواراں وچ پلستر نہیں کروایا تے کھردیاں پئیاں وچ، دیواراں کھردیاں پئیاں نیں پلستر توں بغیر نا، سیمنٹ ای نکل گیا باہر۔ کچھ پچھوں بہہ وی گئی اے اک سائیڈ۔ چلو، اوہ وقت نال ہوندا رہندا۔ باقی مینوں پتہ جنی کو مہنگائی چلدی پئی اے نا ہن، کنا کو کم ہونا، سانوں پتہ جی سارا، لبھدی پئی اے گل۔ ہاں جی، اوہ تے ہے، پر فیر ہن میں کی کراں، میں وی خود تنگ آ گئی آں۔ ایہہ چھت توں وی تے ایہہ کمرے توں وی۔ بہت زیادہ، فیر سیلاب وی بہت زیادہ اے۔ ہاں جی۔ نیچے وی۔ فیر چوہیاں نے واقعی نیچوں کچا آ تے چوہیاں نے نا بہت زیادہ اوہ رڈاں کڈھیاں ہوندیاں۔ میں فیر وی مٹی پا دیندی آں، فیر ہو جاندی آ اوسے طرح ای۔ ہاں جی۔ تے باقی بھین بھائیو، بئیں چ پانی آیا ہوندا، بئیں وچ نا پانی پونی آیا ہوندا تے میں ویکھنا پیا کہ پانی لتھدا نا، پانیاں دے کم مکدے نیں بارشاں بورشاں والے۔ تے فیر ریت منگانے آں، ہالے رکشیاں تے ٹرالیاں تے چونڈیاں لگیاں ہوندیاں نیں، کدے جاندیاں نیں۔ پر اسیں رکشیاں رُکشیاں تے منگانی اے، لوڈر رکشیاں تے ریڑھیاں تے، تے اوہ نئیں جاندے پئے۔ اوہ کہندے نیں یار پانی اوتھے آیا ہوندا، پانی وچ کتھے تھلے سٹنا اے رکشہ، ایہہ واڑنا اے، کی پتہ ہوندا کیہڑا پانی آیا۔ کل وی ہلے پانی آیا رہیا، پرسوں وی آیا رہیا سی۔ اور پانی پونی دے مکدے نیں، فیر ریت منگانے آں رکشے تے۔ پتہ نئیں اک رکشہ آنا، دو آنے، تن آنے، جنے وی آن گے۔ تے فیر ایہہ سٹاواں گے تے فیر کم شروع کراں گے۔ نالے بارشاں تھوڑیاں مکدیاں نیں، گرمی گھٹدی اے، نال کوئی مزدور لاواں گا، نال میں لگاں گا تے کراواں گے کم ان شاء اللہ تعالیٰ۔ اور بس سانوں ایہہ جلدی کہ اپنا پہلے جیب دا وی اسیں ویکھ لئیے کنا ساڈے کول بچت ہویا تے کنا کو حساب کرنا اے، تے فیر اسیں اوس حساب نال نا مٹیریل مٹوریل سوچنا اے۔ تے ٹھیک اے جی، دیکھو بھلا کی ساڈا عاصمہ دا کی حساب کتاب اے۔ چلو بسم اللہ، کھول کے ویکھیے۔ ہے نا کہ کپڑا کول ہلانا اے، کپڑا کر لینا اے کوئی، آہو، جھولی۔ رکھ لاں گی جھولی چ۔ آہو، جھولی چ رکھ۔ دا سٹا بھلا۔ ایہہ جی، ایہہ بجھے بجھے نوٹ نیں۔ بجھے نوٹ اے کہ جے کوئی پان منگدا سی تے میں دے دیندی سی۔ آہ۔ فیر میں نوٹ رکھ لیندی سی وڈا۔ پان میں وی تے کھڑدا، میں وی کہاں، میں مینوں پتہ نئیں کتھوں کہندے وی لیاؤ تے تہانوں پان دینے۔ میں کہہ رہیا گھر کہنا صبح ٹائم میں چلیا، میرے کول پان نئیں ہیگا، تے ایہنے کہنا لیاؤ مینوں دے، میں تہانوں پان دے داں گی۔ ارے ارے، کی کردی پئی اے؟ واہ جی، ایہہ سارے ہی پان دی طرح اے۔ ہاں تے ایہہ چھوٹا جیہا گلا تیرے کم آ گیا۔ آہو، نئیں تے ایہہ گلا نا بہت چھوٹا سی۔ اچھا۔ تے وڈا گلے دی مینوں ضرورت پین ڈئی۔ تے ایہہ شکر اے کہ پان لے لو جاندے سی، تسیں وی لے جاندے سی۔ تے فیر مینوں ایہہ گلا میرے واسطے پورا ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ لو۔ تائیں میں اج ہی مینوں 500 روپیہ چاہیدا، توں کہندا ہے نئیں، اج ہے نئیں پان۔ نئیں، اج تے پان نئیں ہیگا۔ ٹھیک ہو گیا۔ میں چل گئی ہن۔ ہاں جی، میرے نال ناراض ہو کے چلی گئی اے کہ مینوں پیسے دے دیو۔ تے ہالے میں ادھر دیکھو، کہندی میں دیکھنا اے، ویکھو۔ اوہنوں کہہ رہی آں کہ تینوں چھوٹا نوٹ دینی آں تے وڈا نوٹ چک دے۔ ویکھ بھلا تینوں ویکھن دی ضرورت کی ہونی اے، اونج ویکھے نئیں توں کدے کنے ہوئے نیں کنے وی۔ میں ہاں نئیں ویکھے نئیں۔ اچھا، انج سٹی جاندی پان پون۔ سٹی جاندی آں میں ویسے تے۔ ایہہ وی سال ہو گیا مینوں ایس گلے دے وچ پیسے پاندیاں۔ اچھا۔ کہندی پئی میں چل ہن اینی دیر ہو گئی، ہن ویکھ لینی آں اپنا گلا، کی وچوں نکلدا کی نئیں۔ چلو، بچے نیں نا گندے کرے، تینوں ویکھنا ٹائم۔ ہاں جی، میں کہنی آں ہن میں فیر رکھ دینی آں جی، جدوں ضرورت ہوئے گی۔ نئیں ویکھ، توں کہنا ہن ویکھنا نئیں۔ رکھ کے، ویکھ کے رکھ ہن۔ پتہ لگے تیرا ایہہ کنا کم ہوندا، کنا نئیں۔ ماشاءاللہ جی، دیکھنے اور دیکھ کے دسنے بھین بھائیاں نوں۔ بس اک تے ہوندیاں نا پردے دیاں گلاں، کئی بھین بھراواں نے ایہہ گلاں سانوں کرنیاں کہ تسیں ایہہ کی کردے او، کی کردے او۔ وی بس اسیں اک یوٹیوب فیملی ولوں، کیونکہ کئی بھین بھائی دے نے ساڈے روٹین نال، ساڈے گھر نال دلچسپی رکھدے نیں، روزانہ ریگولر ویڈیو ویکھدے نیں، فیر اوہ سارا اپنی فیملی طرح ہوندے نیں، ایہہ پچھدے رہندے نیں سانوں کدوں کرنا، کی کرنا۔ کل میں پتیلے دا پتہ کرن گیا، تھلے کمنٹ تھلے کسے نے لکھ رہیا کہ تسیں پتیلا نئیں لیاندا، لے کے، تسیں پتیلا نئیں لیاندا۔ تے لیاواں گے ہلے اوہ جناب، اوہ وی بھائی ثمینہ نے کہیا کہ پتہ کرو کنے دا آندا، تے اوہناں نوں میں دسنا سی، میرے نال رابطہ نئیں ہویا۔ باقی رابطہ ہوئے گا تاں میں اوہنوں دساں گا اوہناں نوں وی اینے دا، اوہ دسدے آ، ایہہ ریٹ دسدے سی۔ ہاں جی، ویکھ لینے۔ ہاں جی۔ ویکھ کنے بنے نیں۔ سدھے کر لینے۔ ویکھے نیں کنے بنے نیں؟ ہاں جی۔ آہ لے، ایہہ ویکھنا، موٹا موٹا حساب اے۔ 100 100، 50 50 کر کے سٹنے، فیر کدے سٹنے، کدے نئیں وی سٹنے۔ ہاں۔ کنا؟ 20,000 روپیہ ہویا۔ ہیں؟ 20,000۔ تیرا ذہن وی اینا کو سی؟ ہاں جی، میرا ذہن وی اینا کو سی۔ واقعی 100 100 کر کے تے سٹدی ہوندی سی۔ تے اوہدے وچوں فیر کی ہونا سی ایہہ کہ اوہ پان اکٹھی ہوئی دی تے فیر کدی تہانوں دئی جاندی سی، کدی میں کسے نوں ہور نوں دے دینی پان۔ ہاں۔ تے ایس واسطے ایہہ پیسے فیر وڈے میرے کول رہ گئے ہن۔ وڈے رہ گئے۔ ایہہ وڈے ہن کتھے رہنے؟ ایہہ وی دیکھنے نیں وی لائیے کوئی گھر شار بنائیے کوئی۔ میں ایسے واسطے تے تہانوں کہیا اے کہ چلو اپنے گھر شار بنا لئیے، ہن کتے گلا ویکھ لئیے اپنا۔ تے چلو جی بھین بھائیو، دعا کرشیا کرو، اللہ پاک سلامت رکھے۔ اور باقی ٹھیک اے جی۔ ہاں جی، ٹھیک اے میرے بھین بھراؤ، اللہ تہانوں خوش ای رکھے۔ ہاں، بددعا جی بھین بھائیو، پکوڑا کڑھی دی تیاری کرنے آں۔ میں دل کردا پیا، ناں لین دا دل کردا پیا، ہنے بنا کے کھانا شروع کر دئیے۔ تے نال میں ایہہ روٹیاں ولوں کہن ڈئی تے میں ذہن مندا پیا کہ چول وی پکائیے، کیونکہ کل وی اسیں چول بنائے ہن، کل تے اسیں ثابت چول بنائے دے ہن۔ انج اسیں ٹوٹا لیا بنا لینے آں۔ کل مہمان آئے ہوئے ہن تے اوہناں واسطے چول تے نال کوئی چکن چکن وچ پکایا سی۔ ہاں جی، میں نا کل واقعی مہمان آئے دے سی، میرے بھائی آئے دے سی، میری بھابی تے بھین آئے دے سی تے میں ولاگ کہ اوہناں نال نہیں بنا سکی۔ تے نہ بنانا سی۔ روٹی راٹی بنائی، کھلائی، پانی شانی پلایا، سارے کم کیتے۔ اوہنے ولاگ بنانا وی نہیں سی نا۔ بنانا وی نہیں سی واقعی۔ تے کھا کے شام نوں مہمان چل گئے، رہے نہیں۔ تے اسیں وی فارغ ہو گئے، شام the time, نھیرا ہو گیا، اسیں وی ولاگ بنان جوگے نہیں سی ہے۔ بھائی، اوہ اج وی اپنے واسطے چول پکانے تے باقی اوہ نال ہو سکدا پکوڑا کڑی شیئر نہ کر سکے۔ میں ہن ویڈیو ایڈٹ وغیرہ کر کے لانی اے، ایہہ وی محنت بہت زیادہ ہوندی اے۔ تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔